اعوذ باللہ من الشیطان الرجیم۔ سورہ بقرہ آیتاں 251 تو 255 تک۔ پنجابی ترجمہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے ناں نال شروع کرتی ہاں جڑا بڑا ہی مہربان تے بے حد و حساب رحم کرن والا ہے۔ فَهَزَمُوهُم بِإِذْنِ اللَّهِ وَقَتَلَ دَاوُودُ جَالُوتَ وَآتَاهُ اللَّهُ الْمُلْكَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَهُ مِمَّا يَشَاءُ وَلَوْلَا دَفْعُ اللَّهِ النَّاسَ بَعْضَهُم بِبَعْضٍ لَفَسَدَتِ الْأَرْضُ وَلَكِنَّ اللَّهَ ذُو فَضْلٍ عَلَى الْعَالَمِينَ۔ چنانچہ اللہ پاک دے حکم نال انہوں نے جالوتیاں نو شکست دے دیتی تے حضرت داؤد علیہ السلام دے ہتھوں جالوت قتل ہویا تے اللہ پاک نے داؤد نو مملکت و حکمت تے جنہ کچھ چاہیا علم بھی عطا کیتا۔ جے اللہ پاک بعض لوکاں نو بعض نال دفع نہ کردا تے زمین اتے فساد برپا ہو جاندا، پر اللہ پاک دنیا والیاں تے بڑا فضل و کرم کرن والا ہے۔ تِلْکَ آیاتُ اللَّهِ نَتْلُوهَا عَلَيْکَ بِالْحَقِّ وَإِنَّکَ لَمِنَ الْمُرْسَلِینَ۔ اے اللہ پاک دیاں آیتاں نے جنہاں نو اسی حقانیت نال تواڈے اتے پڑھدے ہاں تے یقیناً تسی رسولاں وچوں ہو۔ تِلْکَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَىٰ بَعْضٍ مِّنْهُم مَّن كَلَّمَ اللَّهُ وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ وَآتَيْنَا عِيسَى ابْنَ مَرْيَمَ الْبَيِّنَاتِ وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ وَلَوْ شَاءَ اللَّهُ مَا اقْتَتَلَ الَّذِينَ مِن بَعْدِهِم مِّن بَعْدِ مَا جَاءَتْهُمُ الْبَيِّنَاتُ وَلَٰكِنِ اخْتَلَفُوا فَمِنْهُم مَّنْ آمَنَ وَمِنْهُم مَّنْ كَفَرَ وَلَوْ شَاءَ اللَّهُ مَا اقْتَتَلُوا وَلَٰكِنَّ اللَّهَ يَفْعَلُ مَا يُرِيدُ۔ اے رسول نے جنہاں نو اسی بعض نو بعض تے فضیلت دتی ہے، انہاں وچوں بعضے او نے جنہاں نال اللہ پاک نے بات چیت کیتی ہے تے بعضاں دے درجے اچے کیتے تے اسی عیسیٰ ابن مریم نو معجزات دتے تے روح القدس نال انہاں دی تائید کیتی۔ تے جے اللہ پاک چاہندا تے انہاں تو بعد آن والے کدی آپس وچ لڑائی بڑائی نہ کردے، پر انہاں لوکاں نے اختلاف کیتا، انہاں وچوں کچھ تے مومن ہوئے تے کچھ کافر، تے جے اللہ پاک چاہندا تے اے آپس وچ نہ لڑدے، پر اللہ پاک جو چاہندا ہے او کردا ہے۔ یا ایہا الذین آمنوا انفقوا مما رزقناکم من قبل ان یأتی یوم لا بیع فیہ ولا خلۃ ولا شفاعۃ والکافرون ھم الظالمون۔ اے ایمان والیو، جو اسی تانوں دے رکھیا ہے او دے وچوں خرچ کردے رہو، ایس تو پہلاں کہ او دن آئے جدے وچ نہ تجارت ہے نہ دوستی تے شفاعت، تے کافر ہی ظالم نے۔ اللہ لا الہ الا ہو
اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ اللہ پاک ہی معبود برحق ہے، جہدے تو علاوہ کوئی معبود نہیں، جڑا جیندا تے ساریاں نوں سنبھالن والا ہے، جنوں نہ اونگ آندی ہے تے نہ نیند۔ او دی ملکیت وچ زمین و آسمان دیاں ساریاں شیواں نے، کیڑا ہے جڑا او دی اجازت تو بغیر او دے اگے شفاعت کر سکے۔ او جاندا ہے جو کچھ انہاں دے اگے ہے تے جو کچھ انہاں دے پیچھے ہے، تے او دے علم وچوں کسے شے دا احاطہ نہیں کر سکدے، پر جنہ او چاہے۔ او دی کرسی دی وسعت نے زمین و آسمان نوں گھیر رکھیا ہے، تے اللہ پاک انہاں دی حفاظت تو نہ تھکدا ہے تے نہ اکتاندا ہے۔ او تے بہت اچا تے بہت وڈا ہے۔ صدق اللہ العظیم۔